اکال جی، میں ہاں جسوندر سنگھ تے اک پنڈ پنجاب ولوں اج اسیں پہنچے ہاں شاہکوٹ، جو ضلع جلندھر وچ ہے اور موگا وی نزدیک پیندا ہے۔ تے ایتھوں اک خاص پروگرام جو بابا اقبال جی ولوں لکھیا گیا، لہندے تے چڑھدے پنجاب دا، دوناں دا جو میل آ، اج اک خاص پروگرام ہو رہیا۔ اک پنڈ دی پنجاب دی ٹیم جو اج شاہکوٹ پہنچی ہے، خاص پروگرام، جسوندر سنگھ شاہکوٹ۔ دھنواد۔ کی کہنا چاہندے ہو؟ بس جی، ایہناں دوستاں نے، اسیں جدوں ایدھروں چڑھدے پنجاب توں پاکستان گئے سی۔ ہاں جی، ہاں جی۔ تے اسیں چڑھدے پنجاب ولوں لہندے پنجاب دے سر تے اک پگ رکھی سی دوستی دی۔ ہاں جی، ہاں جی۔ اوہدا رسپانس سانوں جو پاکستان توں آیا ہے۔ ہاں جی، ہاں جی۔ اودھروں وی پگ وٹائی گئی ہے۔ ہاں جی، ہاں جی۔ پر اوہ پگ اسیں اج بابا جی ہوراں دے سر تے رکھنی ہے۔ ٹھیک ہے جی۔ بس اوسے پرپز واسطے اج ایتھے آئے ہاں اور ایہناں نے جو ویلکم دا ساڈا جو انتظام کیتا ہے۔ ہاں جی، ہاں جی۔ تسیں دیکھ ہی رہے ہو سارا۔ اک پنڈ پنجاب the team اج پہنچی ہیگی ہے، کچھ میسج دینا چاہندے ہو جی؟ میسج، ایہہ جنیاں وی ٹیماں نیں جی، ہاں جی، ہاں جی۔ ایکچوئلی ہے اوہناں دی بدولت ہی سارا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ چاہے اوہ پرانا پنڈ پنجاب دا سی۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے جی۔ یا فیر اک پنڈ پنجاب دا سی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ خاص کر اک پنڈ پنجاب دا گل کردے آں تے ناصر کسانہ صاحب یا اوہناں دے ساتھی آصف حفیظ صاحب۔ ہاں جی۔ اس توں علاوہ جو بہت وڈا کنٹریبیوشن اج دے پروگرام دے وچ ہے، اوہ ہے پرانا پنڈ پنجاب دا۔ ہاں جی، ہاں جی۔ اور اس گروپ اور چینل دے ایڈمن احسان الحق۔ ہاں جی، ہاں جی۔ اور غلام شبیر انجم۔ ہاں جی۔ ہور بہت سارے دوست، انعام الحق۔ ٹھیک ہے جی۔ تے ہور بڑیاں وڈیاں بندیاں دی بڑی وڈی ٹیم دا تے بڑا وڈا یوگدان ہے۔ ہاں جی، ہاں جی۔ جیہدے صدقے اج ایہہ پروگرام آرگنائز ہو رہیا۔ جی، جی، جی۔ ایہہ سارے پنڈاں دی محبت ہے، چاہے پرانا پنڈ ہے، چاہے اک پنڈ ہے تے چاہے سانجھا پنڈ ہے۔ یعنی کہ سارے چینل حقدار نیں اس واسطے، جو کہ سانجھے پنجاب نوں اک کرن واسطے اک ودھیا یوگدان دے رہے نیں۔ چینلاں دا نہیں، ایہہ چڑھدے تے لہندے پنجاب دی مترتا دا اک مترتا دا، ہاں جی۔ اک پروف کہہ لو۔ ہاں جی، ہاں جی۔ کوالٹی کہہ لو۔ جی، جی، جی۔ دھنواد جی۔ پنڈ پنجاب the group اور چینل دے ایڈمن احسان الحق تے اوہناں دی ٹیم نوں سب توں پہلاں تاں اسیں دھنواد کردے ہاں جی۔ اس توں علاوہ اک پنڈ پنجاب دا دے ایڈمن ناصر کسانہ صاحب دا دھنواد ہے۔ اور ایہہ جو لہندے پنجاب دی پگ، جیویں کہ اسیں چڑھدے پنجاب ولوں اک پگ ناصر کسانہ دے سر تے رکھی سی اور اودھروں جواب وچ جیہڑی آئی پگ اسیں بابا جی دے سر تے رکھی ہے۔ سو اس توں علاوہ ہوراں دوستاں واسطے وی جیہڑے جیہڑے گفٹس آئے نیں، اوہناں نوں اناؤنس کرن جا رہے ہاں جی۔ سب توں پہلاں تاں جی انگریز سنگھ سگو، اوہناں واسطے ناصر ولوں تے پیر صاحب ولوں، آصف پیر ولوں، اک جتی، اک پگ تے پرانا پنڈ پنجاب دا ولوں اک سوٹ اوہناں نوں گفٹ وجوں بھیجیا گیا جی۔ اوہناں ولوں وی دھنواد ہے۔ اس توں علاوہ جی روشن لکھوترا، اوہناں واسطے ناصر بھائی تے اک پنڈ پنجاب دا ولوں اک سوٹ تے اک لیڈیز جتی بھیجی گئی ہے جی۔ اس توں علاوہ پروین کمار، پرانا پنڈ پنجاب دا ولوں اک سوٹ اور ناصر ولوں اک سوٹ، آصف پیر ولوں جی پنڈ دی مٹی بھیجی گئی ہے جی اور دو لیڈیز سوٹ بھیجے گئے نیں جی، اک جتی جینٹس بھیجی گئی ہے اور اک جتی لیڈیز بھیجی گئی ہے۔ اس توں علاوہ تن دوپٹے اور اک اوہناں دے دادا جی دا سوٹ جو لائلپور توں بھیجیا گیا جی، اوہناں دا وی پروین جی ولوں بہت دھنواد ہے جی۔ صاحب، السلام علیکم۔ سنجیو بشنوئی، ایہناں واسطے اک سوٹ ناصر بھائی ولوں بھیجیا گیا ہے جی۔ ٹھیک ٹھاک۔ اوہناں ولوں وی ناصر بھائی دا اور پرانا پنڈ پنجاب اور اک پنڈ پنجاب دا دھنواد ہے جی۔ بہت بہت دھنواد۔ اور خوشی محمد ولوں ناصر بھائی ولوں بیڈ شیٹ بھیجی گئی ہے جی، اک لیڈیز جتی، اک لیڈیز سوٹ بھیجیا گیا ہے جی۔ تے پرانے پنڈ ولوں خوشی محمد قریشی واسطے اک سوٹ بھیجیا گیا۔ سو اوہناں ولوں وی پرانا پنڈ پنجاب دا اور اک پنڈ پنجاب دا، دوناں چینلز دا اور دوناں گروپ دا بہت بہت دھنواد ہے جی۔ اس توں علاوہ جی ڈاکٹر سکھپال، اوہناں واسطے جی، اوہناں دے بیٹے واسطے اک بچے دی پینٹ شرٹ ہے اور ناصر بھائی ولوں بھیجی گئی ہے جی اور اک سوٹ بھیجیا گیا جی۔ اس توں علاوہ سرجن لکھوترا، اوہناں دا اک سوٹ پرانے پنڈ ولوں اور احسان الحق تے اور اوہناں دی ٹیم ولوں بھیجیا گیا اور اوہناں ولوں وی اوہناں دا بہت بہت دھنواد ہے جی۔ سو اک سوٹ سورن ہستے والا، اوہناں نوں پرانا پنڈ پنجاب دا ولوں گفٹ بھیجیا گیا جی اور اوہناں ولوں وی پرانا پنڈ پنجاب دا بہت بہت دھنواد ہے جی۔ سو اس توں بعد گل کردے ہاں جی باٹھ صاحب، باٹھ صاحب ول ناصر کسانہ ولوں اک سوٹ ہے جی، اک پنڈ پنجاب the group ولوں۔ سو پرانے پنڈ ولوں جی تن سوٹ نیں اوہناں دے مردانہ اور چار مردانہ جتیاں دے جوڑے آ جی۔ دو لیڈیز سوٹ نیں، چار لیڈیز جتیاں نیں جی۔ آصف ویر ولوں اک چیری کلر دا کھوسا اے اور چار دوپٹے نیں جی۔ تے پیر معروف چشتی ولوں، حویلی لکھاں والیاں ولوں اک جتی اور محسن ارشاد، پاکپتن دے جو ڈی سی نیں، اوہناں ولوں کھیڑی چپل اے جی۔ بہت بہت دھنواد۔ اور میرے واسطے وی ایہہ سارے گفٹ نیں جی ساریاں ولوں، اور ساڈے ساریاں ولوں دوناں پنجاباں دا، پرانے پنڈ دا تے اک پنڈ پنجاب دا، ساڈے ولوں ساریاں ولوں بہت دھنواد اے۔ اس توں علاوہ خاص پیر معروف چشتی تے محسن ارشاد۔ اس توں علاوہ جی آصف علی سندھو، اوہناں ولوں وی گفٹ آئے نیں جی۔ اور اپنے شفقت خان، پی پی پنجاب پولیس پاکستان ولوں، اوہناں ولوں وی بہت پیار ملیا۔ اس توں علاوہ جی اپنا کی ناں لیندے جی، اسد منجھ، اوہناں ولوں وی سگو صاحب ہوراں واسطے اور سارے دوستاں واسطے بہت پیار بھیجیا گیا جی۔ اک سگو صاحب دے پنڈ دی مٹی اسد رانا ولوں راجہ جھنگ دی مٹی بھیجی گئی اے جی۔ اوہناں دا بہت بہت تہہ دلوں دھنواد اے جی۔ ہاں جی، ہاں جی۔ ساریاں نوں پا لؤ۔ ہاں جی۔ اچھا۔ میں ایہدے نال کھچ لینا۔ ہیلو۔ اوہ دیکھو۔ آ جا، آ جا۔ بارے میسج دینا چاہو گے جی؟ ہاں جی بھرا جی، سب توں پہلاں میں احسان الحق جی میرے بھرا، آصف پیر صاحب میرے بھرا، غلام شبیر انجم صاحب میرے بھرا تے ناصر کسانہ صاحب میرے بھرا، ساریاں دا میں بہت بہت مشکور آں۔ تے ایس محفل دے وچ میں سارے نوں دس دینا چاہندا کہ احسان الحق تے آصف پیر تے غلام شبیر انجم ہوناں نے مینوں پاکستان سدن دا وعدہ کیتا میرے نال، تے میں اوہناں دا وعدہ قبول کر لیا جی۔ ٹھیک ہے جی۔ تے انشاءاللہ جلدی اوہ مینوں پیپر بھیج رہے آ اک دوستی دا پیغام لے کے، جداں راکی خان ساحل ہونی بہت نگھا پیغام لے کے آئے آ، تے انشاءاللہ میں وی ایداں ہی جاواں گا۔ ٹھیک ہے جی۔ تے تاکہ ساڈے دوواں پنجاباں، دوواں ملکاں دی پیار دی تند ہور وی تھوڑی جیہی مضبوط ہو جاوے۔ تے احسان الحق جی، بہت بہت تہاڈا شکریہ، آصف پیر صاحب، غلام شبیر انجم جی تے ناصر کسانہ صاحب جی، بہت بہت شکریہ تہاڈا جی۔ فوٹو تے کرا لیندے مینوں وی۔ ملکاں دے سفارتخانے تے حکومتاں نوں میں ایہہ گزارش کردا، جداں انگلینڈ دا، امریکہ دا ویزا لواؤنا ہووے تے جلندھر فائل جمع ہو جاندی ایتھوں 40 کلومیٹر دور۔ ہاں جی، ہاں جی۔ تے لاہور ہیگا ایتھوں 60، 70 کلومیٹر دور تے دلی جانا پیندا سانوں 350، 400 کلومیٹر دور۔ ہاں جی، ہاں جی۔ تے میں حکومت نوں ایہہ گزارش کردا وی پاکستان دا اک سفارتخانہ جلندھر کھولیا جاوے، ہاں جی۔ تاکہ اسیں 1 گھنٹے دے وچ فائل جمع کرا کے اپنے گھر آ جائیے۔ ساڈی جیہڑی راہ دی کھجل خرابی، ہاں جی، ہاں جی، تے پلس جیہڑی لٹ کھسوٹ اوتھے ہوندی آ، ہاں جی، ہاں، اوہ توں اسیں بچ سکیے۔ ٹھیک۔ تاکہ ویزا بہت سوکھا تے ویزا پرنالی وی سوکھی کرنی چاہیدی آ۔ ٹھیک۔ پہلاں تاں میں ایہہ گزارش کردا وی اوتھے بارڈر تے کوئی ایداں the system بنایا جاوے اوتھے۔ ہاں جی، ہاں جی۔ ویزا لا کے اوتھے تسیں پراں چل جاؤ۔ ہاں جی، کافی لمبے سمیں توں منگ چل رہی سی وی جیہڑا ویزا پرنالی ہے امرتسر وچ ہی ہووے کہ جیہڑا ایتھوں ہی سوکھا جیہڑا ہو جائے۔ ہاں جی۔ تے ہور کوئی خاص کہنا چاہندے ہو جی؟ ہور خاص میں ساڈے احسان الحق تے آصف پیر صاحب تے غلام شبیر انجم تے کسانہ جی دا، ہاں جی، بہت بہت دھنواد آ، جنہاں دی بدولت اج اسیں تے اکٹھے ہوئے آں۔ ٹھیک ہے۔ تے راکی خان ساحل نوں اوہناں نے اینا پیار دا سنیہا دے کے بھیجیا، اوہ آپاں نوں ساریاں نوں جا رہیا ایتھے جی۔ ٹھیک ہے۔ سارے دیکھ رہے آں آپاں جی۔ ہاں جی، ہاں جی۔ تے بہت بہت شکریہ جی، ایداں ہی ودھدے پھلدے رہیے، داتا ساریاں نوں خوش رکھے جی۔ دھنواد جی۔ ہاں جی۔ پنجاب۔ ٹھیک ہے جی۔ بابا اقبال جی مینوں 4 کو مہینے پہلاں فتح گڑھ صاحب ملے سی۔ ہاں جی۔ ساڈا بہت نزدیکی رشتہ بن گیا۔ ایہناں نے مینوں مان دے نال ایتھے سدیا اور میں حاضری لوائی۔ میں ایتھوں دا پروگرام دیکھ کے بہت خوش ہاں۔ ٹھیک ہے جی۔ اللہ واہگرو سچے پاتشاہ ساڈے دوناں ملکاں دے پیار ایس طرح ہی ودھ توں ودھ بڑھاؤن۔ دھنواد جی۔ اج شاہکوٹ وچ جو کہ اک خاص پروگرام اوہ اڈیکیا گیا بابا اقبال جی ولوں۔ اج اسیں اوہناں نال خاص گل بات کر کے کیویں محسوس ہویا۔ ہاں جی بابا جی، ست سری اکال۔ ہاں جی، اج جو اپنے پروگرام اڈیکیا گیا لہندے تے چڑھدے پنجاب دی محبت، کی کہنا چاہندے؟ میں ایہہ کہنا چاہندا کہ دوواں پنجاباں وچ آواجاہی دا جیہڑا رستہ، اوہ تھوڑا جیہا کھلے تے تھوڑا جیہا جلدی سوکھا ہو جاوے۔ ہاں جی، ہاں جی۔ تے جداں دوویں کاشتکاری ممالک نوں اک دوجے نوں جنیاں وی ضروریات دیاں چیزاں برآمد درآمد کرنیاں، ایکسپورٹ امپورٹ کرنیاں، تھوڑی حوصلہ افزائی ہووے تاں کہ زرعی مبادلہ دوواں نوں وادھا ہووے۔ ٹھیک۔ تے دوسری گل ایہہ آ وی میں پہلاں وی کہہ چکیا کہ ویزا سسٹم تھوڑا سوکھا ہونا چاہیدا۔ ویزا پرنالی سوکھی ہو جائے۔ اوہ سوکھا ہونا چاہیدا۔ ٹھیک۔ تاں کہ عام بندے نوں جیہنوں دلی جانا پیندا، اوہنوں کھجل خرابی اوہدوں جاں امرتسر جاں جلندھر ویزا لگے، ہاں جی، تے بندے دے اوہدا کافی فائدہ ہو سکدا۔ تے بہرحال میں فیر وی احسان الحق، غلام شبیر انجم، آصف پیر صاحب دا تے ساڈے پرانے جگری یار ناصر کسانہ صاحب دا بہت تہہ دلوں مشکور آں، جنہاں دی بدولت اج اسیں ایتھے کنیاں روحاں اکٹھے ہوئے آں جی اج۔ جی، جی۔ شکریہ جی۔ تے اک بابا جی خاص گل، آپاں جان نہیں دینا تہانوں، تے آپ دا اک گانا سننا اے جی۔ دسیا سی وی بہت ودھیا بولیا جاندا، تے اپنے ولوں اک گا کے دسو جی۔ لو جی، میں ہن میڈم نور جہاں دا تہانوں واہ جی واہ۔ چھوٹا جیہا گیت سناؤندا۔ ویریا وکھڑی گلے نظراں نیں پھیریاں، ویریا وکھڑی گلے نظراں نیں پھیریاں، دل نوں منائیاں اساں سبھے گلاں تیریاں، ویریا وکھڑی گلے۔ ایویں کر بیٹھی تیرے پیار دا وساہ وے، ایویں کر بیٹھی تیرے پیار دا وساہ وے۔ کیہڑے پاسے جاواں کوئی لبھدا نہ راہ وے، ہر پاسے غماں دیاں جھلن ہنیریاں، ویریا وے کیہڑی گلے۔ ہن جے نہ آیا چنا، کیہڑے ویلے آویں گا؟ ہن جے نہ آیا چنا، کیہڑے ویلے آویں گا؟ اساں ٹر جاواں گے تاں فیر پچھتاویں گا، لبھدا پھریں گا فیر مٹی دیاں ڈھیریاں، ویریا وے کیہڑی گلے۔ سولاں وانگوں چبھدی اے دل نوں جدائی وے، چلیاں دے وانگ دیواں پیار دی دہائی وے۔ اپنا بنا کے یاداں بھل گیوں میریاں، ویریا وے کیہڑی گلے۔ شکریہ۔ بہت ودھیا جی۔ ہاں جی، بہت ودھیا بابا جی دا گیت، اور دعا کردے آں کہ بابا جی دا جو محبت دا جو اج سلسلہ، اور اک بوٹا وی جو لگایا گیا اے ہریاول، بڑا ودھیا ادم اے۔ تے ایہہ پیار دے جو پل وا دوبارہ فیر زندگی جیون۔ تے جنے وی اج سجن متر لہندے تے چڑھدے پنجاب دے آپدے ویہڑے چ آئے نیں، ایہہ گلدستہ فیر کھڑدا رہوے جی۔ دھنواد جی۔ سٹاپ کرنا سی۔ بس، بس، بس۔ کہنا چاہندے ہو جی؟ اور بابا جی واسطے پگ آئی خاص کر کے۔ بالکل جی، بالکل۔ بہت خوش آں اسیں۔ ہاں جی۔ اور اج ایہہ اک ویکھیا وی تہاڈے گھر اک آپاں کہندے سی بابا جی دے ویاہ دا ماحول بنیا جی۔ اک نویں سرے دوجے۔ کیوں لڑائی کراؤنی اے؟ نہیں، دو نا، اج جوڑی جیہڑی نا، اک تہاڈی اینیورسری آ جی۔ کھیڑی چپل کتے ورتی نہ جاوے۔ سانوں چھڈنا۔ ایہہ پگ میں واضح کر دینا چاہندا وی احسان الحق جی ایہدے بھرا لگدے آ جی۔ ٹھیک اے جی۔ کیونکہ اوہناں دا پچھلا پنڈ تے ایہناں دا پنڈ 1 کلومیٹر دا وقفہ جی۔ ہاں جی، ہاں جی۔ ہشیارپور ضلعے چ۔ ٹھیک اے جی۔ اوہدا کر کے فیر کہندے ہوندے بنے وسیمے دیاں دھیاں دھیانیاں۔ ہاں جی، ہاں جی۔ تے ایس کر کے اوہ ایہنوں بھیناں وانگوں وچردے آ۔ ٹھیک اے جی۔ تے اج آپدے پنڈ وچ بہت ودھیا ماحول بنیا اور اک جس طرح، اس طرح دا ماحول ہی کتے آپدے ویاہ ویلے وی ہویا۔ نہیں، اودوں اینا نہیں سی، اودوں لوکی شراب پی کے لڑی جاندے سی۔ ہن اج بہت رونق لگی آپدے پنڈ وچ، تے کس طرح محسوس ہو رہیا جی؟ بہت ودھیا جی۔ ایہہ سارا کچھ پاکستانی سجناں دے تے پلس راکی خان ساحل دے۔ ہاں جی، تے ساڈے آہ گروپ دی، ایہدے اس پیار دی جیہڑی بنیاد اے، ایہہ ساڈا سارا گروپ آ جی۔ ہاں جی، ہاں جی۔ تے میں فیر سارے چڑھدے تے لہندے پنجاب دے دوستاں نوں میں بہت بہت میں دھنواد دینا۔ ٹھیک۔ تے ایہہ جیہڑا ہی 2 سال پہلاں پودا بیجیا سی، اوہنوں ہن پونگرنا شروع ہو گیا جی۔ ٹھیک اے۔ تے انشاءاللہ ہی رب دے موہرے دعا کردے آں، ایہہ اگے توں اگے ودھے جی۔ ٹھیک اے، دھنواد جی۔ پال۔ کتھوں رہن والے او؟ اسیں پنڈ میاں رائیاں دے جی۔ ہاں جی، تے جس طرح اج آپدے پنڈ پروگرام ہو رہیا، لہندے تے چڑھدے پنجاب دے جو پروگرام۔ جی مسیح۔ کتھوں رہن والے او؟ میں پنڈ تھینا، ضلع جلندھر۔ اج لہندے تے چڑھدے پنجاب دے جو میل ہو رہیا، کی کہنا چاہندے او؟ ہاں جی، ودھیا۔ کوئی میسج دینا چاہندے او جی؟ میسج کی دینا، پرمیشر ساریاں نوں شکتی بخشے، سوجھ بوجھ، عقل بدھی دے، تاں کہ پرانے میل ہو جان۔ ہاں جی، ہاں جی۔ اور دوواں دیشاں دا جیہڑے میل واسطے کوئی خاص دعا؟ اوہ ختم ہو جائے۔ ٹھیک اے جی۔ ہاں، سارے دوناں دیشاں نوں بہت ساری سوجھی بوجھی، عقل بدھی آ جائے، اتواد ختم ہو جائے۔ ہاں جی، ہاں جی۔ شانتی آ جائے۔ جو سیاستاں ہو رہیاں، اوہدے واسطے کچھ کہنا چاہندے جی؟ سیاستاں جیہڑیاں نویاں اٹھ رہیاں اک دوئے دے برخلاف، اوہ ختم ہو جان۔ ٹھیک اے جی۔ پیار دے وچ سارے رہن۔ ہاں جی، ہاں جی۔ تے پرمیشر رب ایہناں نوں سودھی بدھی دے دیوے۔ ٹھیک اے۔ تے دیش ترقیاں کرن۔ ٹھیک اے۔ زندگی چ پیار اک وار ہوندا اے، زندگی چ پیار اک وار ہوندا اے، پیار نہیں اوہ جیہڑا وارو وار ہوندا اے، پیار نہیں اوہ جیہڑا وارو وار ہوندا اے۔ اساں تاں زمانے وچ جیہدے نال لائی اے، بھلنا نئیں اوہنوں بھاویں کنا ہرجائی۔ اساں تاں زمانے وچ جیہدے نال لائی اے، بھلنا نئیں اوہنوں بھاویں کنا ہرجائی۔ بہتے یاراں والا کدوں یار ہوندا اے، بہتے یاراں والا کدوں یار ہوندا اے، پیار نہیں اوہ جیہڑا وارو وار ہوندا اے، پیار نہیں اوہ جیہڑا وارو وار ہوندا اے۔ بہت ودھیا تے بہت ودھیا۔